السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفیٰ والصلاۃ والسلام علی من لا نبی بعد۔ دوستو الحمدللہ مسجد خاتم النبیین صلی اللہ علیہ وسلم دی بنیاداں دا کام شروع ہو چکے ہے انشاءاللہ اللہ دے فضل دے نال۔ تسی دیکھ سکتے ہو مزید انشاءاللہ اٹ آ رہی ہے اور بھرتی تک جائے گا، پھر انشاءاللہ بھرتی پہ کے اس تو بعد اتلا کم دا آغاز کر دیتا جائے گا اللہ دی توفیق دے نال انشاءاللہ۔ جڑے دوست احباب اس حوالے نال تعاون کرنا چاہن، مسجد دے خدمت کرنا چاہن، او جناب ماسٹر طاہر حسین پٹھی صاحب نال یا محمد ثاقب محمدی یا ملک اجاز احمد، ملک قیصر اقبال، امجد بٹ، یا اگر یونان تعاون کرنا چاہن تو ملک بلال صاحب انہوں دے نال کر سکتے ہیں، یا عزیز بٹ صاحب لالا موسیٰ کلاس والے انشاءاللہ اللہ دی رحمت دے نال کام دا آغاز جاری ہے، اور انشاءاللہ اللہ دی فضل دے نال اور اللہ دے بندیاں دے تعاون دے نال انشاءاللہ جلد مکمل ہوئے گی انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔